لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عن ابن بريدة عن أبيه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم كنت نهيتكم عن زيارة القبور فزوروها أو كما قال عليه السلام قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نعمة الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے اے اس نے دسیا صدیق ہے نا جس دا اے اس نے دسیا صدیق ہے نا جس دا
یار تو بک جاویں کوئی شے بھی نہیں گھر رکھ دے جڑے یار تو بک جاویں کوئی شے بھی نہیں گھر رکھ دے اور ایویں نہ سمجھ بیٹھی مدنی دے غلامانو ازلان دے جوہری نے قدماں چ گوہر رکھ دے ازلان دے جوہری نے قدماں چ گوہر رکھ دے اللہ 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 جل مجدہ حمد و ثنا توبہ آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد گرامی قدر حضرات میں تو آڈے سامنے صحیح مسلم شریف دی ایک حدیث مبارکہ پڑھنے دی سعادت حاصل کی تھی دعا ہے اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تو آنوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس تے اٹھے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے آج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر میں جناب دے سامنے عرض کرنا ہے کہ مزارات تے کیا جانا چاہیے کہ نہیں جانا چاہیے اگر جانا چاہیے تو کیا اس دا ثبوت حدیث پاک چو ملدا ہے کہ نہیں اگر ثبوت ہے تو کتھے ہوئے اور جو جانا چاہیے تو جانے دا طریقہ کی کس انداز دے نال قبراں تے جانا چاہیے اس حوالے دے نال میں تواڈے سامنے چند نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارشادات عالیہ تواڈے سامنے بیان کرنے ایک وقت سی کہ جدو لوگ نوے مسلمان ہوئے اس وقت کفار دیاں اور مشرکین دیاں قبراں زیادہ تو جدو لوگ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ کے سرکار دے غلام بننے شروع ہو گئے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہوں نے فرما دیتا کہ تسی قبراں تے نہ جایا پھر ایک باری جواب دیا جائے کی فرمایا قبراں تے نہ جایا حدیث پاک دے الفاظ نے صحیح مسلم شریف صفحہ نمبر 393 حدیث دا نمبر 2260 مصنف ابن ابی شیبہ اندر اے حدیث پاک جلد نمبر 3 صفحہ نمبر 710 حدیث دا نمبر 11926 کتاب دا نام سنن ابی
فی داؤد صفحہ نمبر 658 حدیث دا نمبر 3235 تین حدیث دیاں کتاباں دے حوالے جناب دے سامنے پیش کیتے حدیث پاک دے الفاظ نے عن ابن بریدہ رضی اللہ تعالی عنہ عن ابیہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کنت نہیتکم عن زیارت القبور فزوروها او کما قال علیہ السلام حضرت ابن بریدہ اپنے والد جناب سیدنا بریدہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیں فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ دے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کنت نہیتکم عن زیارت القبور سرکار نے فرمایا میرے غلاموں میں تانوں قبراں دی زیارت تو ڈکیا سی کی فرمایا تھوڑا جا بول سکتے ہو گل یاد ہو جائے کنت نہیتکم عن زیارت القبور فرمایا میں تانوں قبراں دی زیارت کرن تو منع کیتا سی کہ تسی قبراں دی زیارتاں واسطے نہ جایا فرمایا قبراں دی زیارت کرنے تو تانوں میں منع کیتا سی پر ہن حکم کیے فرمایا فزوروها فرمایا ہون جا کے زیارت کریا کرو کی فرمایا ہون جا کے کی فرمایا ہون جا کے پہلے حکم سی کہ زیارت تو میں تو انہوں ڈاک دیتا ہے کسی زیارت نہیں کرنی پھر کی فرمایا بیلی چھوڑا جا فرمایا میں تو انہوں منع کیتا کہ قبراں دی زیارت نہیں کرنی ہون حکم دے رہے ہیں ہون تسی قبراں دی زیارت کریا حضرت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ مرآت المناجی شرح مشکات المصابی دے اندر جلد نمبر 2 صفحہ نمبر 552 آپ لکھ دیں آپ فرماتے کہ ابتداء دے اندر قبراں دی زیارت تو سرکار علیہ السلام نے منع فرما دیتا کہ قبراں دی زیارت نہ کریا کیوں فرمایا کیونکہ لوگ نوے اجے کلمہ پڑھ کے مسلمان ہوئے سن کدھر ایسا نہ ہوئے کہ ایک بت پرستی چھڑ کے تے قبر پرستی نہ شروع کر دیں فرمایا اس واسطے لوگوں نے ڈاک دیتا گیا فرمایا وقت دے نال احکامات تبدیل ہوندے رہے حکم آندہ رہا پچھلا حکم منسوخ ہو گیا پھر اگے آ گیا فرماندے نے جس طریقے دے نال شراب پہلے جائز سی پیندے سن پھر حکم آ گیا کہ چھڑ دیو شراب دے متعلق کئی احکامات نازل ہوئے کسی دن پوری تفصیل دے نال یہ دی حرمت دے حوالے نہ کریں گا کیویں حرام ہوئی اور کنے مرحلیاں وچ اس کو حرام کیتا گیا ڈک دیتا گیا بھئی شراب نہ پیو حکم ہو گیا شراب بھی نہیں پینی اور جڑے برتنہ وچ شراب پئیے او برتن بھی استعمال نہیں کرنے کی عرض کیتا ہے شراب بھی حرام ہے تے جڑے برتنہ میں شراب پئیے او بھی انہاں نوں بھی ہاتھ نہیں لانا کیوں نہیں ہاتھ لانا فرمایا کدھر ایسا نہ ہوئے او برتن جدے وچ تسی شراب رکھی ہوندی سی شراب تے تساں چھڈ دتی کدھر ایسا نہ ہوئے او برتن ویکھ کے تانوں پھر کدھر خیال نہ آ جائے اس واسطے او حکم دے دیتا گیا بھئی شراب بھی نہیں پینی او برتن بھی شراب والے
استعمال نہیں کرنے. لیکن پھر جدو مسلمان ڈٹ گئے اپنے عقائد و نظریات کے پکے ہو گئے پھر حکم آ گیا شراب نہیں پینی. البتہ جنہ برتنہ وچ شراب رکھی سی وہ برتن تسی استعمال کر سکتے کی فرمایا وہ برتن تسی استعمال کر سکتے. اگر کوئی بندہ اے آکھے کہ جی مزارات کے اسی اس واسطے نہیں جاندے اور اس واسطے لوکاں نو ڈکنے کیونکہ اتنے غیر شرعی کام ہوندے جو شریعت نے ڈکیا ہے وہ کم لوگ اتنے کر دیں تو لہذا اسی اس واسطے ڈک دینے ہیں جی لوکاں نو کہ بھئی تسی قبراں تے جایا ہی نہ کرو. تے پھر ساڈا بھی ایک سوال ہے اسی پوچھنے ہیں جڑے بندے نماز پڑھن واسطے ہوندے اسلام نے جویں نماز آکھیا کیا سارے بندے نماز اونجی پڑھ دے اعتراض ہے نا ساڈی طرف ہوئی ہے کہ اگر اے شک رکھی جاندی ہے کہ جی اوتھے جو کوئی غیر شرعی کام ہوندے نے تو لہذا انہاں تے جانا چھڈ دیو اوتھے نہیں جانا. میں پوچھنا جویں نماز پڑھنے دا اللہ رسول نے حکم دیتا کیا سی اونجی پڑھنے نماز پڑھ دیا بھی بندے کئی غیر شرعی کام کر جاندے تے کدی کسی آکھیا بھئی نماز پڑھن ہی نہ جایا کرو کدی کسی آکھیا نہیں. اسی طریقے دے نال مثال دیتی ہے تاکہ گل سمجھ آ جائے. اگر کسی جگہ دیتے خلاف شرع کام ہوندے نے تے اس خلاف شرع کام نو ڈکنا چاہیے بلکہ نہ کہ اس کام نو ڈکنا چاہیے جڑے کام دا اللہ رسول نے حکم دیتا ہو. ہن جے اے لوکاں دی جویں اج کل سچویشن بنی ہے جی قبراں تے نہ جاؤ جی ہٹا دینی چاہیے ایتھے جانا نہیں چاہیے کیونکہ جی ایتھے غیر شرعی کام ہوندے نے. میں کہا جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک چائے فاتح بن کے تے کعبے وچ کنے بت سن بت ایسا نہ 360 بت تے کی خیال ہے نبی پاک نے آ کے بت کڈے سن کے کعبہ ٹایا کیوں بھائی سوچ کے ذرا جواب دیو. کوئی لڑائی جھگڑے والی گل نہیں پیار نال محبت میں گل کیتی جا سکتی کسی دی سنی بھی جا سکتی. میں کیا وہ خلاف شرعی سن جی جڑے 360 ٹنگے سن رب دے گھر سن پر نبی پاک نے آ کے کعبہ نہیں ٹایا کہ فرمایا ہوئے بھئی ایتھے بت پہنے لہذا کعبہ ٹا دیو ایدی ضرورت ہی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کعبہ نہیں ٹایا بلکہ جڑے خلاف شرع چیزاں سن سرکار نے او چوک کے بننے سٹوائیاں نے کعبہ نو پاک کر چھڑیا. اسی آنیا قبرہ نہ ٹاؤ ایک قبرہ تے جانا لن ڈکو نہ ڈکنا جتے ساڑھے نہ رل کے آؤ اسی بھی توڑے نہ آلا ساڑھے تو جتھے تک ہوں اسی یہ کام کرنے ہیں کہ جڑے قبرہ دے ہوتے غیر شرع کام ہوندے نے انہوں نے ڈکیا رل کے انہوں نے ڈکیا کہ بھئیہ چھڑ دیو سارے کام جڑے تسی کر دے پہ قبرہ دے ہوتے بیٹھ کے پانگ پینی چرس پینی بوٹی کوٹ کے پینی یہ سارے خلاف شرع کام نے. اسی آپ کے دی مخالفت کرنے اسی کہنے ہیں کہ کیوں ہوں دینے کم اور انہوں نے ڈکیا جائے. اسی بالکل اس چیز دے حامی نہیں ہے کہ مزارات دے ہوتے خلاف شرع کم ہوں دے اسی خود ڈکنے الحمدللہ اسی اس چیز دے بالکل اعلان کرنے ہیں اور کہنے ہیں کہ قبرہ دے ہوتے ایک ٹول ٹمکے ایک خسریاں دے ناچ دے کبڈیاں تے اس تو بعد جناب رقص و سرور دیاں محفلاں اسی انہاں دے قائل نہیں. اسی ایتھوں تک آکھنے ہونے حکومت بالا نو بھی اعلیٰ حکمراناں نو بھی کہنے ہیں کہ آج جڑے مزارات دے ہوتے تسی لکی رانی سرکس تے جناب پتہ نہیں کیڑے کھول لواندے ہو یہ اگر حکومت انہاں نو بند کرانا چاہے تے منٹوں پہلے کرا نہیں سکتی. کیوں بھائی کرا سکتی کہ نہیں پر کیویں کرانا وہ ہاتھ جو ملے ہوندے نے اور گل تے سیدھی کرنی چاہیے. ہاتھ جو ملے ہوندے نے لکی رانی والا کولوں بھی مال لیا دوجا تیجا کولوں بھی مال لیا تے پھر معاملات تے سارے چلدے رہن. لیکن اگر کوئی خلاف شرع کما دی آڑ لے کے تے مزارات دی توہین کرے تے اے اسی نہیں کرن دیاں جڑا خلاف شرع کم ہے او دے اسی بھی مخالف اسی کہنے انہاں نو اڑانا چاہیے. جننے درباراں دے اوپر پنگی چرسی بیٹھے نے انہاں نو چک کے باہر سٹنا چاہیے. ساڈے علماء نے تے باقاعدہ مہم دے تے شروع کیتی
ہوئی ہے کیا داتا صاحب مدار دے ہوتے وہ جنہیں پنگی چرسی سارے آلے تو آلے بیٹھے ہوندے نے انہوں نے چوکے پاک باہر سٹیا جائے نا اور اتھے جتنے ڈانس وغیرہ کر دے یا ڈرامے شامے آکے لاندے نے مزارات دے ہوتے رقص و سرور دیاں محفلہ کرنا یا اتھے جا کے ٹھول ٹمکے بجانا یہ اسلام نے تیری اجازت ہی نہیں دیتی ہے ہن میں دساں قبراں تے جانا کیوں چاہیے زمنن چند گلہ تھا جڑیاں میں کیتیاں میں تو آڑے سامنے آج صرف نبی پاک دیا حدیثاں رکھنیاں نے قبراں تے جانا سبحان اللہ فرما سکتے ہو ایک باری فرمانا ذرا پیار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قبراں تے جان دے متعلق کی ارشاد فرمایا صحیح مسلم شریف کے حدیث پاک پیش کر چکے ہیں حدیث تا نمبر 2260 صفحہ نمبر 393 مصنف ابن ابی شیبہ جلد نمبر 3 صفحہ نمبر 710 حدیث تا نمبر 11926 سنن ابی داؤد صفحہ نمبر 658 حدیث تا نمبر 3235 جناب سیدنا بریدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کنت نہیتکم عن زیارت القبور فزوروها فرمایا میرے غلاموں میں تو انہوں منع کیتا سی قبراں دی زیارت کرنے تو تے ہن میں ہی حکم دے رہا ہوں جا کے قبراں دی زیارت کریا کرو فرمایا قبراں دی جا کے زیارت کریا کرو یا رسول اللہ کیوں قبراں دی جا کے زیارت کریے ایدی وجہ کی سنو حدیث مبارکہ سنن ابن ابی ماجہ سنن ابن ماجہ دے امام ابن ماجہ قزوینی رحمت اللہ تعالی آپ نے صفحہ نمبر 278 حدیث تا نمبر 1569 حدیث پاک لکھی ہے حدیث پاک سے راوی نے جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی جی شاہ صاحب بالکل جی سمپل کر دیو بالکل سادہ جا چونکہ آج شیرہ شورہ آج موضوع نہیں آج بالکل سادیاں گلہ کرنا لا موضوع ہے بالکل سمپل جا آواز تھوڑی جی بریک کر دیو حضرت سیدنا بس ٹھیک ہے بہترین ہو حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حدیث پاک دے راوی فرمانے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زور القبور فإنها تذکرکم الآخرہ او کما قال علیہ السلام تو آڈے تے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا میرے غلاموں جا کے قبران دی زیارت کریا کرو آقا کیوں فرمایا تذکرکم الآخرہ فرمایا قبران دی زیارت کریا کرو اے دے نال تو انو آخرت یاد آ جائے گا کی فرمایا کی یاد آئے گا آخرت تو انو ایک آخرت دی یاد دلان گی مطلب ہے جدو قبر تے جاؤ گے تے کھلو کے سوچو گے صحیح اے جے تھے آیا تے میں بھی تے تھے ہی آنا ہے ہن ویکھو سرکار کی فرما رہے نے قبراں تے کس واسطے جاؤ فرمایا تو انو آخرت یاد دلانگیاں ایک اور حدیث مبارکہ سنن ابن ماجہ دے اندر صفحہ نمبر 278 حدیث نمبر 1571 مشکات المصابیح جلد نمبر 1 صفحہ نمبر 334 حدیث نمبر 1769 الترغیب والترہیب جلد 4 صفحہ نمبر 242 حدیث دا نمبر 5380 کشف الخفا جلد 2 صفحہ 119 حدیث نمبر 2008 امام اجلونی رحمت اللہ علیہ اس حدیث پاک میں لے کے آئے حدیث پاک والباد نے انی بن مسعود رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال قلت نہیتکم عن زیارت القبور فزوروها فإنها تزہد فی الدنیا فتذکر الآخرہ او کما قال علیہ السلام حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کہ نبیہ دے امام فرمایا قلتو نہیتکم عن زیارت القبور فرمایا میرے علماء میں تھانو قبران دی زیارت کرن تو ڈکیا ہویا سی فزوروها فرمایا ہن جا کے قبران دی زیارت کریا کرو آقا کیوں کریے قبران دی زیارت جا کے کی فائدہ ہے میرے نبی نے فرمایا فَإِنَّهَا تُزَہِدُ فِي الدُّنْيَا فرمایا قبران دی زیارت کرو گے نا اے زیارت تو انو دنیا کو بے رغبت کر چھڑے گی
اے دنیا تو تھانو بے رغبت کر چھڑے گی زیارت فَتُزَكِّرُ الْآخِرَةِ فرمایا تھانو آخرت یاد دوا دے گی تسی سوچن تے مجبور ہو جاؤ گے کہ اگر آج اے بندہ ایتھے آکے لیٹیا ہوئے تے کل ایک ویلا آئے گا جب میں نہیں ایتھے آکے لیٹنے آؤ ایک اور حدیث مبارکہ سماعت کرنا قبرہ تے جانے تے کس وجہ تو جانے ایک قبرہ تے جائیے تے کس وجہ تو جانا چاہیے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث مبارکہ دے راوی نے فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نہیتکم عن زیارت القبور فزوروها فإنها تذکرکم الموت او کما قال آقا نے فرمایا میں تانوں قبراں دی زیارت تو منع کیتا سی پر میں ہی حکم دے رہا ہوں جا کے قبراں دی زیارت کریا کرو آقا کی وجہ ہے فرمایا فإنها تذکرکم الموت فرمایا قبراں دی زیارت کرن نال تانوں اپنی موت یاد آ جائے گی تانوں اپنی موت یاد آئے اللہ تانوں موت اپنی یاد آئے ایک اور حدیث مبارکہ سماعت کرنا اس حدیث راوی نے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ہون سننا بھائی مولا علی دے سکے نارے مارنا لے تے ہوتے قبرہ تے بے کے پانگے تے چرس پینا لے تے بوٹی کوٹ کے پینا لے علی ہم تیرے ہیں نماز روزے کے لیے اور بتیرے ہیں ہون سن مولا علی شیر خدا کی فرمانے نے قبرہ تے کس واسطے جانا چاہیے مصنف ابن ابی شیبہ جلد نمبر 3 صفحہ نمبر 710 حدیث دا نمبر 11928 ان علی رضی اللہ تعالی عنہ قال نہا رسول اللہ عن زیارت القبور ثم قال انی نہیتکم عن زیارت القبور فزوروها تذکرکم الآخرہ او کما قال علیہ السلام سرکار مولا علی فرمانے نے نبی کریم علیہ السلام نے قبران دی زیارت کرن تو منع فرما دیتا فرمایا قبران دی زیارت نہیں کرنی وہ میں پہلے عرض کر چکیا کیوں نہیں کرنی وہ دی وجہ ہے کہ وہ دو مسلمان اجے نوے سرکار دے غلام بنے سن کیونکہ مشرکان یا قبران زیادہ سن سرکار نے منع کر دیتا کہ قبران تے نہیں جانا کدھر ایسا نہ ہوئے اے بت پرستی والوں نکل کے آئے نے کدھر ایسا نہ ہوئے بت پرستی چھڑ کے قبر پرستی شروع کر دے منع کر دے سرکار نے فرمایا میں تو قبران دی زیارت تو منع کیتا سی فرمایا فزوروها ہن جا کے زیارت کرو مولا علی فرمانے نے سرکار نے فرمایا زیارت اس واسطے کرے آجے تذکرکم الآخرہ فرمایا جدو قبران دی جا کے زیارت کرو گے نا ایک قبران دی زیارت تھانو آخرت یاد دعا چھڑے گی تھانو آخرت یاد کروائے اچھا ایک دو چیزیں اور نال میں ایڈ کردہ جاؤں قبرستان جان دا طریقہ کی ہے طریقہ کی ہے قبرستان جان سنن ابی داؤد صفحہ نمبر 659 حدیث دا نمبر 3237 اے سنت طریقہ کی ہے قبرستان جان ساڑھے ہوتے الزام لایا جاندہ ہے بریلوی پیر پرست نے بریلوی قبر پرست نے لعنت اللہ علی القاذبین اسی نہ کدی کسے پیر کی پرستش کی تھی ہے نہ کسے قبر کی پرستش کی تھی اسی پرستش صرف رب العالمین کرنے یاد رکھنا اسی کسے پیر فقیر دی قبر نہ کدی پوجے ہے میں نے تقریباً 1.25 سال ہو گئے اس تے جمعہ پڑھانے ہیں کدی دسو سنیوں کدی آکھیا ہوئے کہ فلاں قبر دی جا کر پوجا کرے کیوں بھائی کدی چلو میں نے 1.5 سال ہو گیا میرے تو پہلے بھی تے مدتا ہو گیا تو انہوں جمعے پڑھ دیا تھے کدی کسے سنی عالم نے آکھیا ہوئے قبران دی جا کر پوجا کریا کرو قبرستانے جا کے کسے قبر نو سجدہ کریا کرو کسے نہیں آکھیا اس ہڈا کیتا ہی نہیں بلکہ اللہ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا وہ باقی بندے تے کدھرے رہ گئے محمد مصطفیٰ دی قبر نو بھی سجدہ کرنا حرام ہے کسے دی قبر نو بھی سجدہ جائز نہیں سجدے دے لائق صرف اور صرف کیڑی ذات ہے بھائی ماشاءاللہ سارے بولو ذرا سجدے دے لائق کون ہے
اللہ تعالیٰ دی ذات ہن سننا درا قبرستان جانے دا طریقہ کی ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خرج الى المقبرۃ فقال السلام علیکم دار قوم مؤمنین وإنا ان شاء اللہ بكم لاحقون۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم خارج الی المقبرہ، حضور علیہ السلام قبرہ وال تشریف لے گئے تے قبرستان دے کول جا کے سرکار نے کیتا کی فقال، میرے نبی نے اپنے لب کھولے، میرے نبی میٹھا میٹھا بولے، تسی بھی تھوڑا جا بولو ایک باری سبحان اللہ۔ فقالا، میرے نبی نے اپنے لبانو جنبش دیتی، جنبش دے کے سرکار قبران دے کول کھڑے ہو کے فرمایا السلام علیکم دارا قوم مؤمنین، فرمایا اے مومنہ دی قوم تو آڈے تے سلامتی ہوئے، السلام علیکم دارا قوم مؤمنین، اے مومن گھراں وچ رہن والے تھاڈے تے سلامتی ہوے، یعنی جڑی انہاں دی قبر ہے انہاں نوں گھر دا نام دیتا میرے آقا کریم اگے فرمایا وا انا انشاء اللہ بكم لاحقون، فرمایا اللہ نے چاہیا تے اسی بھی تواڈے نال ملنے والے نے۔ اللہ اکبر۔ ایک اور حدیث مبارکہ سماعت کرنا، یہ بھی حدیث مبارکہ سیاستہ دی جامع ترمذی صفحہ نمبر 334 ہے، حدیث کا نمبر 1053 ہے۔ انی بن عباس رضی اللہ تعالی عنہما قال مر رسول اللہ بقبور المدینہ فاقبل علیہم بوجہہ فقال السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا ولکم انتم سلفنا ونحن بالعصر او کما قال علیہ السلام۔ سیدنا عبداللہ ابن عباس فرمانے مرہ حضور گزرے، مرہ رسول اللہ دے نبی گزرے کتھو، فرمانے بقبور المدینہ، نبی پاک مدینے دیا قبرہ کو لنگے، انجو قبرستان انجو کو لنگ دے سن، ہون اگلے لفظ سننا، چہرہ قبلے والا نہیں کیتا، حدیث پاک دے الفاظ نے ذمہ داری نہ بات کا حدیث پاک دے الفاظ نے مرہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بقبور المدینہ، آقا کریم مدینے دیا قبران دے جدو کولو لنگے لینا، فاقبل علیہم بوجہہ، میرے نبی نے اپنا چہرہ قبران وال کر لیا، سرکار نے اپنا رخ منور قبران وال کیتا تے قبران وال کر کے فرمایا فقال السلام علیکم یا اہل القبور، اے قبران والے تھوڑے تے سلامتی ہوئے، یغفر اللہ لنا ولکم، فرمایا اللہ تواڈی بھی بخشش کرے، رب ساڈی بھی بخشش فرمائے۔ اگلے جملے سننا، فرمایا انتم سلفنا، فرمایا تسی ساڑھے سلف ہو، یعنی ساڑھے تو پہلے ٹر گئے ہو، وَنَحْنُ بِالْعَصْرِ، فرمایا اسی تو آڑے پیچھے ہی آ رہے ہیں۔ اللہ اے جدو کو میت گزر دیئے نا، انہوں ویک کے سانو کم از کم اینا تے خیال ایک وری ہوندہ ضرور ہے، آج اے جا رہے ہیں ایک ویلا ساڑھا بھی آسا بھی جانا ہے، گرامی قدر اللہ قبراتے جانے دا حکم میرے مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ قبراتے جا کے کرنا کی چاہی رہے۔ سنو در روایت، کتاب دا نام تذکرۃ الموتى والقبور، لکھن والے دا نام بہقی وقت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ، آپ نے صفحہ نمبر 62 اتے اس روایت میں لکھیا، حدیث پاک میں راوی نے جناب سیدنا ابو ہریرہ
رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے نبی پاک فرمایا جیڑا بندہ قبرستان وچ جائے فرمایا قبرستان وچ جا کے مردیاں واسطے اللہ دی بارگاہ وچوں بخشش طلب کرے قبرستان وچ جا کے حضور دا فرمان راوی ابو ہریرہ نے حوالہ پیش کر چکے تذکرۃ الموت والقبور لکھن والے قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ صفحہ نمبر 62 ہے حضور نے فرمایا جدوں کوئی بندہ قبرستان وچ جائے تے قبرستان وچ جا کے قبرستان دے وچ لیٹے ہوئے مردیاں واسطے اپنے رب کولوں انہاں مردیاں واسطے بخشش طلب کرے اللہ دی بارگاہ اندر دعا کرے میرے آقا فرمانے نے اس بندے نو جن قبرستان وچ کھڑے ہو کے قبراں والے واسطے رب کولوں دعا منگیے رب اس بندے نو اتنا ثواب دے گا جنہ جنازہ پڑھن والے نو رب نے ثواب دیتا ہویا ہے تے جنازہ پڑھنے والے نو کتنا ثواب لبدا آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ جنازہ پڑھے جنازہ پڑھ کے تو ٹر جائے فرمایا اللہ ایک قرات اجر عطا فرما چھڑنا کتنا بھائی پھر بولیے گا کتنا ایک قرات اجر اللہ کریم عطا فرما چھڑنا عرض کی سونے قرات کی فرمایا جڑا بڑا احد پہاڑ ہے نا ایڈا بڑا نیکیاں دا پہاڑ اللہ تواڈے نام اعمال وچ رکھ چھڑدا قبرستان جا کے کرنا کی اسا دیکھیا بچپن وچ دیکھی تے جدوں قبرستان جائی تے بندے ڈردے قبرستان داخل ہوندے سن اونچی بول دے بھی نہیں سن پر ہن تے عجیب دور آ گیا میت نو قبر وچ رکھ رہے نے سجے کھبے کھڑے ہو کے فوناں دے اوتے جناب ہا ہا ہی ہو کم شروع ہے ہسدے پے قبرستان دے اندر اونچی لوگ ہسدے پے پہلے تے سب دیکھیا بچپن دے اندر کہ جدوں رشتہ دار کسے دور دے علاقے میں جانا ہوندا سی باہر جانا ہوندا سی اونوں چھڈن واسطے جاندے سن اکھاں چوں آنسو نکل اوندے سن ہن تے میت نو قبر وچ لاندیاں بھی بندیاں دی اکھاں چوں آنسو نہیں نکلدے ایسا دور قبرستان جا کے کرنا کی چاہیے علماء نے فرماندے نے قبرستان پیراں والے پاس ہو جاؤ تے او دے چہرے والے پاسے کھڑے ہو جاؤ 4 قدم ہٹ کے کتنے قدم 4 قدم پیچھے ہٹ کے کھڑے ہو جاؤ تے اوتھے جا کے کرو کی سنو حدیث مبارکہ کشف الخفاء کے اندر حضرت علامہ امام الجلونی رحمت اللہ علیہ جلد نمبر 2 صفحہ نمبر 252 حدیث کا نمبر ہے 2629 حدیث پاک کے الفاظ نے ان علی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من مر بالمقابر فقرأ احد عشر مرة قل هو الله احد ثم ذهب اجره الاموات اوتي من الاجر بعدد الاموات او كما قال عليه السلام حدیث پاک سے راوی نے مولا علی شیر خدا راوی دا نام کیا سارے ڈٹ کے بولو حضرت کی نام حضرت سیدنا مولا علی کرم اللہ تعالی وجہہ الکریم اے سنیاں دی محفل یہ جتھے ذکر علی ہوئے تے تاوی چہرے نکھرے ہوندے نے ذکر صدیق ہوئے تے تاوی چہرے نکھرے ہوندے نے بلکہ میں تے انج آکھنا ہوں اللہ ہے کون علی ہے کون اللہ ہے کون علی ہے کون اللہ ہے کون علی ہے کون ہے در کے در پہ دیکھ سوالی ہے کون حیدر کے در پہ دیکھ سوالی ہے کون اور نعرہ
جلالی ہے کون راوی نے سیدنا مولا علی شیر خدا یا سیدنا مولا علی شیر خدا فرمانے میں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من مر بالمقابر فرمایا جیڑا بندہ قبرستان کو لنگے جیڑا قبرستان کو گزرے آقا کی کرے فرمایا فقارا احد عشر مرتن قل هو اللہ احد فرمایا قبرستان کو لنگ دیا جیڑا بندہ 11 باری قل هو اللہ پڑھے کنی باری وہی اے دیکھا جو قبرستان جا کے کرنا کی چاہیے اوتھے جا کے تاش نہیں کھیلنے چاہیے اوتھے بے کے بوٹی نہیں پینی چاہیے پانگ نہیں پینی چاہیے خلاف شرع کم جا کے قبرستان نہیں کرنے چاہیے میرے مصطفیٰ کریم فرمایا من مر بالمقابر فرمایا جیڑا بندہ قبرستان کو لنگے فقارا احد عشر مرتن قل هو اللہ احد فرمایا قبرستان کو لنگ دیا جیڑا بندہ 11 باری سورہ اخلاص پڑھے ثم بہبا اجرہ الاموات فرمایا اونا دا ثواب قبرستان دے میتانو بخش دے 11 باری قل هو اللہ پڑھ کے او دا ثواب مردیاں دی روح نو بخشے آقا فرمانے اوتیا من الاجر بعدد الاموات اس قبرستان کے جننے بندے لے دینا اللہ اونا دی تعداد دے برابر ایک قل هو اللہ پڑھن والے نو نیکیاں عطا فرما چھڑدا بھلا میتاں دا بھی ہو گیا تے اپنا بھی بھلا ہو گیا گرامی قدردات قبرستان جانے دا طریقہ ہے جے قبرستان جاؤ جا کے آکھو السلام علیکم یا اہل القبور کی آکھنا اگلے حصے جے نہیں بھی نہ ہوندے یغفر اللہ لنا ولکم بالعصر اے نہیں بھی ہوندے تے کم از کم اے نہ آکھ لو السلام علیکم یا اہل القبور نہیں آکھنا یا اہل القبور کہنا پھر ایک باری بولو سارے انہوں یاد ہو جائے گا السلام علیکم یا اہل القبور اے قبرہ والے ہو تو آڈے تے سلامتی نازل ہو اللہ لو جی ہن سننا کیا میرے نبی بھی قبران تے جاندے رہے ساڑھے واسطے تے طریقہ سرکار دا ہی ہے پھر صحابہ دا سنو کتاب دا نام ہے دلائل النبوہ لکھن والے نے حضرت سیدنا امام بہقی رحمت اللہ تعالیٰ جلد نمبر 3 صفحہ نمبر 308 کتاب دا نام ہے شرح الصدور لکھن والے بندے دا نام ہے حضرت علامہ امام جلال الدین سیوطی جن نے حالت بیداری وچ نبی پاک دا 75 باری دیدار کیتا ہوا دو کتابوں دے حوالے پیش کیتے ہیں اس تو علاوہ درجنہ دے حساب دے کتابہ وچ روایات موجود ہیں میرے تے تھوڑے کریم نبی سب آکھو صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم فرمانے امام بہقی نے بھی لکھیا امام سیوطی لکھیا فرمانے رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام جدو احد دے میدان میں شہید ہو گئے کیڑے میدان پھر ایک باری بولیے کیڑے میدان احد دے میدان جدو شہید ہو گئے سرکار دے غلام خصوصاً جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم علیہ السلام نے یہ قبروں تھے بنا دی تھی احد دے میدان سرکار دے غلام جدو احد دے میدان وچ لیٹ گئے قبریں بن گئیں پورا 1 سال گزر گیا کتنا بھائی 1 سال گزرنے تو بعد میرے مصطفیٰ کریم علیہ السلام قبرہ تے آئے
احد دے مزارات تے آئے روایت الفاظ جدو کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میدان احد وال آئے آج تے خیر ہن سڑکاں بن گئی ہیں یہ آج تو 1450 سال پرانی گل کر رہے گھاٹی سی درمیان دے وچ نیویں جگہ سی جتھے قبراں سی جدو میرے نبی گھاٹی تے آئے نے نا سرکار گھاٹی تے جدو چڑھے ہی نے تے میرے نبی نے اچھی سری فرمایا سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار فرمایا تواڈے تے سلامتی ہوے سلام علیکم تواڈے تے سلامتی ہوے بما صبرتم جڑا صبر کیتا جے فنعم عقبی الدار اللہ نے تانوں اگے ٹھکانہ بھی تے اونچا عطا فرما چھڑیا فرما دے ہر سال میرے کریم آقا علیہ السلام ہر سال دے لفظ نہ ہون تے میں مجرم سانو آندے جی یہ سال بعد کیوں جاندے ہو میں کہ سرکار کیوں جاندے رہنے ہر سال سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم مزارات احد تے آئے آکے سرکار دو عالم مزارات احد تے آندے رہے جاندے رہے فرمانے رہے جدو سرکار دا وصال پاکمال ہویا 2.5 سال دا تقریباً عرصہ جناب سیدنا ابو بکر صدیق دی دور خلافت دا رہا کہ ہر سال صدیق اکبر بھی آؤندے رہے ہر سال جناب صدیق اکبر آؤندے رہے صدیق اکبر دے وصال کے بعد تقریباً 10 سال دا عرصہ جناب فاروق اعظم دی دور خلافت دا آیا ہر سال جڑے دناں وچ نبی پاک دے ابو بکر آؤندے رہنے نا انہاں دناں وچ مراد مصطفیٰ 10 سال احد دے قبراں تے حاضری دے نہیں رہنے پھر جدو حضرت فاروق اعظم دی شہادت ہو گئی فاروق اعظم دی شہادت تو بعد جتنا عرصہ جناب سیدنا عثمان غنی زندہ رہنے جنہیں نبی پاک قبراتے آؤندے رہے جنہیں حضرت ابو بکر آؤندے رہے جنہیں حضرت عمر آؤندے رہے جنوں عرصہ عثمان غنی دی خلافت کر آئے ہر سال عثمان غنی بھی احدیاں قبراتے حاضری نہیں رہے ہر سال حضرت عثمان غنی بھی قبران حاضری دیندے رہے اور روایت سننا حضرت عبداللہ بن ابو فروا آپ فرمانے اس بات کو شرح الصدور کے اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی نے لکھیا فرمانے نبی کریم علیہ السلام مزارات احد تے آئے احدیاں قبراں تے قبراں دے کول کھڑے آئے میرے نبی نے انج ہاتھ چوکے عرض کر دے یا اللہ اے تیرا بندہ تے تیرا نبی گواہی دے رہا ہے اے اللہ اپنے والی اشارہ کر کے میرے اے تیرا بندہ تے تیرا نبی گواہی دے رہا ہے اگو پھر اشارہ کیتا قبراں وال احدیاں قبراں وال یا اللہ تیرا بندہ تے تیرا نبی ایک گواہی دے رہا ہے آج جڑے ایتھے لیٹے نے اے سارے شہید نے اے سارے کی نے جملہ توجہ نہ سنے کی نے شہید مردہ کے زندہ پھر بولیے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہندہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ فرمایا جڑے اللہ دے راہ جان دے دے انہوں مردہ نہ کو بلکہ وہ کی نے زندہ میرے آقا کہہ رہے یا اللہ تیرا بندہ تے تیرا نبی گواہی دے رہا ہے اے شہید نے بے شک لفظ سنیا جی بے شک یا اللہ قیامت تک جیڑا بندہ اینا دی زیارت واسطے آئے گا آکے اینا نو سلام کرے گا نا کہ یا اللہ تیرا نبی گواہی دیندہ ہے قیامت تک جیڑا اینا دی زیارت واسطے آئے گا آکے سلام کرے گا اے شہید اونا دے سلام دا جواب بھی دے دیا کرنگے کیوں
قیامت تک جڑا آ کے سلام کرے گا یا اللہ اے انہاں دے سلام دا جواب دے گے۔ حضرت جناب سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے احد دے مزارات سلام کیتا، سلام کرنے تو بعد ہن میرے ول ویکھیا انج قبراں سے سلام کر کے انج چہرہ کیتا اپنے یاراں ول چہرہ کر کے کہنے رہے او میرے یارو تسی ایویں دے بندیاں نو سلام کیوں نہیں کردے جنہاں نو سلام کرو او تانوں جواب بھی دین، انہاں نو سلام کرو اے تانوں جواب بھی دین۔ اللہ حضور دی ایک صحابی ہے جنہاں دا نام ہے حضرت فاطمہ خزائیہ، آپ فرمانیاں نے میں تے میری بہن اسی دوویں گئیاں مزارات تے حاضری دین واسطے، فرمانیاں نے اسا جا کے نا حضرت امیر حمزہ دی قبر وچ آکھیا السلام علیکا یا عم رسول اللہ، اے رسول اللہ دے چاچے تواڈے تے سلامتی ہوے۔ کہنیاں نے جدوں میں انہاں سلام کیتا ہے نا فرمانیاں نے مینوں آواز آئی وا علیکم السلام ورحمۃ اللہ، یعنی میں جلدی نہ چار چفیرے ویکھیا بھی ٹائم بھی شام دا ہے تے کیڑا بندہ جنے مینوں سلام دا جواب دیتا ہے؟ فرماندیاں نے میں چار چفیرے اٹھ کے ویکھیا مینوں کوئی بندہ نظر نہ آیا تے پھر مینوں سمجھ آئی جڑا حضور نے فرمایا نا یا اللہ تیرا بندہ تے تیرا نبی گواہی دے رہا ہے اے شہید نے تے قیامت تک جڑا آ کے انہاں نوں سلام کرے گا او دا جواب بھی دے کر گرامی قدر قبراں تے جاؤ اوتھے جا کے میرے قبلہ حضرت صاحب رحمت اللہ علیہ قبلہ پیر السید محمد باقر علی شاہ صاحب نبر اللہ مرقد، آپ فرماندے ہیں سن بعض بیلی روضہ شریف جدو سرکار دی بارگاہ جاندے نا تے بھج کے کوشش کردے نے بھئی اسی جالیاں نو پھڑیے جالیاں نو چوم لئیے، ہر بندے دی اپنی محبت دا انداز، آپ فرماندے ہیں سن وہ بیلیا چار قدم جالیاں تو پیچھے ہٹ کے کھلو، کیوں؟ فرمایا کدھر ایسا نہ ہوئے تیرے منہ وچوں نکلنے والی ہواڑ بھی کدھر جالیاں تک نہ جائے۔ فرمایا تو اے دیکھ تو اس قابل ہے کہ تو انہاں جالیاں نو چھو سکے۔ اللہ ہر مرد کیتا ہر بندے دا اپنا ایک محبت دا انداز۔ قبرستان جا کے اوتھے وین نہیں کرنے، قبرستان جا کے خلاف شرع کام نہیں کرنے، او کام کرنے نے جڑے کام کرنے دا اللہ رسول نے حکم دیتا ہے۔ حکم کی دیتا ہے قبرستان جاننا؟ پہلا جا کے کی کرنا ہے؟ ماشاءاللہ ایک باری بولو حضرت تسی بالکل موٹر سائیکل تے بھی جا رہے ہو تے قبرستان دے کولوں گزردے پے تے جاندے کولوں لنگدے السلام علیکم یا اہل القبور، سلام کہہ کے کولوں گزر جاؤ۔ ایک طریقہ ہے قبرستان جانے دا، اوتھے جا کے وین کرنے تے قبر دے اوپر چڑھ کے بہنا، حدیث پاک سرکار نے استاد فرماندے نے قبر اتے بہن نالوں بہتر ہے تو کسے آگ دے انگارے اتے بہن۔ میں عموماً کئی جنازیاں تے دیکھیا جدو وہ میت نو دفن کر رہے ہوندے نا او قبراں دے اوتے او جڑی بڑی ہوندی نا تھڑی جی او قبر دے اوتے جڑی اٹاں لگیاں بندے بھج کے دے اوتے بیٹھ جاندے نے تھکے ہیں جی دے اوتے بیٹھ جاؤ، کئیاں نو ڈکیا بھی انہوں نے کہا بھائی نبی پاک دا حکم ہے، آپ نے فرمایا قبر اوتے بیٹھن نالوں بہتر ہے تو اگ دے انگارے تے بیٹھ جا، او تیرے کپڑے جلا دے تیرا جسم جلا دے۔ فرمایا اے چنگا نہیں کہ تو کسے قبر دے اوتے رہے، فرمایا قبر دے اوتے بیٹھن دے نال مردے نو تکلیف ہوندی، فرمایا جویں زندہ بندہ نو تکلیف دینا جائز نہیں ایویں مردے بندے نو بھی تکلیف دینا جائز ہے۔ بولو مردہ بندے نو بھی تکلیف دینا جائز نہیں ہے، مردہ بندے نو بھی تکلیف دینا۔ ہن سننا ذرا جس بندے دے ماں باپ فوت ہو گئے انہوں کی حکم ہے قبرستان جائے کہ نہ جائے تے جائے جا کے کرے کی کرے سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد گرامی کنز الامال اندر حدیث پاک موجود ہے، الموجم الصغیر دے اندر الجامع الصغیر دے اندر امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ کس نو لے کے دیگر حدیث کی کتابات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من زارا قبر ابویہ او احدہما فی کل جمعۃ
فرمایا جیڑا بندہ ہر جمعے والے دن اپنے ماں باپ دعا دی یا دعا وچوں کسے ایک دی قبر دی جا کے زیارت کرے فقرا یاسین تے قبر کو بہ کے سورۃ یاسین بھی پڑھے کی کرے جی ماشاءاللہ سارے ایک باری جواب دیا جائے کی پڑھے جی سورہ یاسین آقا او دا فائدہ کی ہوئے گا سرکار فرمانے نے غفر لہو فرمایا اللہ اس بندے دی بخشش فرمائے گا وَكُتِبَ بَرَّا تے اللہ اس بندے واسطے جہنم تو برات لکھ چھڑے گا قبرستان جا کے کی کرنا ہے وہی میں کنیاں چیزاں دسیاں پہلے کی کرنا ہے السلام علیکم دوسرے نمبر سے سورہ یاسین اپنے ماں باپ دی قبرہ تے جا کے پڑھو پھر 11 مرتبہ جی میں عرض کرنا ہے 2 منٹ میں عرض کرنا ایک بڑا ضروری اور اہم مسئلہ کیا عورتاں قبرستان جا سکتی ہیں توجہ ہے جی کیا عورت قبرستان جا سکتی ہے اے دے متعلق اعلیٰ حضرت مجدد دین و ملت مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ انہوں نے پورا ایک رسالہ لکھے عورتاں دے قبرستان جان انہوں نے فرمایا عورت قبرستان نہ جائے کی فرمایا پھر بولو ذرا عورت قبرستان نہ جائے او دی کئی ساری وجوہات ایک وجہ تے یہ ہے کہ عورت دے اندر صبر دا مادہ تھوڑا جا کٹ ہوندا ہے مرد دی بنسبی وہ اپنی ماں دی قبر تے جائے گی بیٹے دی قبر تے جائے گی بھرا دی قبر تے جائے گی تے قبر ویکھ دے ساروں دے تو برداشت نہیں ہوئے گا اور رونا شروع کر دے بعض عورتاں بین پڑھا سے کئی دیکھیا قبرستان جاندے رہی تو دیکھیا عورتاں بین پڑھنا شروع کر دیں تو اے جزا فضا تو نبی پاک نے منع فرمایا عورت واسطے بہترین طریقہ کی ہے او عورت اپنے گھر وچ بیٹھ کے قرآن دی تلاوت کر کے درود پڑھ کے او دا ثواب اپنے مرحوم نوں بخش چھڑے اے قبرستان جان نالوں بہتر عمل ہے اس عورت واسطے ٹھیک ہے جی دوسری چیز روایات بعض ملدیاں نے جدے اندر صحابیات قبراں تے جاندیاں رہیاں مخدومہ کائنات سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ ہر جمعہ شریف نو حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی قبر تے جاندے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی قبر تے جاندے ہون سننا درہ ایتھے مسئلہ کوئی بندے دے ذہن وچ خیال آ نہ جائے مولوی صاحب تو سب پہلا کیا بھئی نہیں جانا تے ہون فرما رہے ہو بھی حضرت فاطمہ تو زہرا بھی جاندیاں رہیاں میں اس ذہن دا بندہ میں روایات ساریاں پیش کر دینا ہونا کہ ادھر بھی روایات موجود نے ادھر بھی ہون انہاں دی تطبیق کیویں کیتی جا سکتی تطبیق کیویں کیتی جا سکتی تطبیق انج کیتی جا سکتی کہ جس عورت نو یقین ہوئے کہ میں اوتھے جا کے اپنے ماں باپ دی قبر تے جزا فضا نہیں کرانگی رونا پٹھنا نہیں پاوانگی وال نہیں جا کے نوچانگی گرے بان چاک نہیں کرانگی باپ پردہ ہو کے جاوانگی جا کے زیارت کر کے واپس آ جانگی ایسی عورت واسطے علماء نے بعض نے فرمایا کہ وہ عورت اپنے ماں باپ دی قبر دی زیارت واسطے جا سکتی لیکن باپ پردہ ہو کے لیکن جنہ اینا بھی حکم دیتا ہے نا اونا بھی حکم دے کہ وہ پتہ کی فرمایا او دے واسطے بھی بہتر نہ ہی جائے کی فرمایا او دے واسطے بہتر کی ہے او نہ ہی جائے وہ اپنے گھر وچ بیٹھ کے ہی انہاں واسطے قرآن خوانی کر کے دعا منگ چھڑے درود پڑھ کے انہاں واسطے کہ اللہ دی بارگاہ وچ دعا کر چھڑے یہ اس عورت واسطے سب تو بہترین عمل ہے کیونکہ جو مقام سیدہ دا سی وہ تے کائنات جن دا عمل کاری کوئی نہیں رہ سکتا
انہاں دا پردہ تے پھر انہاں دا پردہ ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں قبرستان دے اندر آخری جملے سن لو تو میں بات نو بائنڈ اپ کرا قبرستان دے اندر ضرور جاؤ نبی پاک علیہ السلام نے قبران دی زیارت کرنے دا حکم دیتا ہے میں اتنی حدیث پیش کی تھیاں فرمایا قبران دی زیارت کریا کرو اے دے نال تانوں آخرت یاد آئے گی تانوں موت یاد آئے گی تواڈے ذہن وچ خیال آئے گا کہ اج جے میں زمین دے اوتے ہاں تے کل نوں میں ایتھے آنا ہی آنا ہے اے دے واسطے مینوں نیک اعمال کرنے چاہیے نے اللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسے ہوئے طریقیاں دے مطابق قبرستان اللہ جان دی ہمت اور توفیق عطا فرما چڑھے اللہ میری تواڈی حاضری قبول و منظور فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین